لالا جی کہندے ایہہ عمران خان دی وجہ توں مہنگائی اینی ہوئی آ۔ آہ حکومت والے، PDM والے کہندے؟ ہاں جی، PDM۔ ایہناں دی تے فیر اک مثال ای آ، میں تہانوں دینا واں کہ کوئی تیویں آدمی جان ڈیا سی بابا۔ ہاں جی۔ سفر تے۔ ہاں جی۔ اوہ ہن یکدم نا بڈھی نے رولا پا تا بندے نوں، کہندی بئی اوہ بریک لا لا، گڈی اگلے پاسے وج جانی اے، ایکسیڈنٹ ہو جانا وا، بریک لا لا، بریک لا لا، رولا پاؤن لگ پئی۔ اوہ رولا پاؤندیاں پاؤندیاں نا اوہنے مطلب اوہ اونی دیر نوں گڈی وجی، ایکسیڈنٹ ہویا، دوواں دے سٹاں پٹاں لگیاں، بے ہوش ہو گئے، ہسپتال چلے گئے۔ ہن جدوں اوتھے ہوش آیا تے اک بیڈ تے بڈھی پئی تے اک بیڈ تے بندہ پیا۔ اوہ ہن بندے اپنے اتے فیر غصے ہونے، تینوں کہیا سی نا کہ گڈی وج جانی، تینوں کہیا سی نا گڈی وج جانی، بریک لا لا، توں اوہ میری منی نہیں۔ اوہنوں فیر غصہ اگے سی، اوہ فیر بولیا، کہندا، کسے انھی دیے بچیے، چلاؤن تے گڈی ڈئی سا توں تے کہن مینوں ڈئی آ۔ بس ایہو ای کم اس حکومت دا وا۔ چلاؤن مقصد صرف اوہدا ناں وا، چلاؤن ایہنوں ڈئے آ، مقصد چلاؤن آپ ڈئے تے ناں عمران خان the use کرن ڈئے۔ ہن ایہنوں سمجھ نہیں آؤندی، ہور میں کوئی مثال نہیں دیواں گا، ایتھے صرف اینی کو مثال اے۔ بس بدنام کردے آ۔